السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ۔ سیٹی دی آواز نہ آوے، آواز ذرا کٹ رکھو۔ ہاں بیس دیکھ۔ والصلاة والسلام على رسول الله۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى، وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت۔ ایک ہی آیت ہے، ایتاں وکھریاں نہیں، اے جڑی وقرن فی بیوتکن ہے جی، ایک ہی آیت ہے۔ یہ 7 آیتاں دا رکوع جے، 7 آیتاں دا تے رکوع دی یہ 6ویں آیت ہے، 6ویں آیت۔ اللہ نے فرمایا وقرن فی بیوتکن، ایک انداز ہے، ایک وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، ایک انداز ہے، ٹھیک ہے نا؟ فرق ہے نا تھوڑا بہت فرق ہے کہ بہت ہی فرق ہے؟ تھوڑے والا لفظ کٹ دے، بہت ہی فرق ہے جان جی۔ اللہ ادھر ویکھو، اتھوں بات شروع ہوئی، فرمایا جی وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهر، وقال الله تبارك وتعالى في مقام آخر إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ اے شہدائے حق، مثال شمس تابندہ ہو تم،
کل بھی زندہ تھے تم آج بھی زندہ ہو تم، نہیں سمجھے؟ شہادت ایک تخیل لا زوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے، مرے تو شہید مارے تو غازی ہے، میں یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے۔ میرے حسین تے سرفراز ہو کے گئے، اللہ اکبر اللہ اللہ۔ پھر سمجھو ذرا، ادھر ویکھنا، شہادت ایک تخیل لا زوال اور غیر فانی ہے، شہادت خود ہی تفسیر حیات جاودانی ہے، مرے تو شہید مارے تو غازی ہے، یہ وہ راہ ہے جس میں ہر طرح سے سرفرازی ہے۔ ہن اگلا شعر آئے گا، اے شہدائے حق مثال شمس تابندہ ہو تم، کل بھی زندہ تھے تم آج بھی زندہ ہو تم، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اگلی بات میرے پورے باز اندر جڑی بات دی میں وضاحت کرانگا نا، یہ تو سنتے رہندے ہو، وضاحت اس بات دی ہوئے گی، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ بل احیاء، ایدی وضاحت ہو رہی ہے نا، بل احیاء ولیکن لا تشعرون۔ یہ رکوع جڑا شروع ہندا پہ آئے، اس تو پہلے اللہ کریم نے فرمایا، اے ایمان والے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اجے بھی بات نہیں بڑی، اس تو اگلی آیت جڑی میں خطبے پڑھی ہے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ اگے جڑی بات دی پورے خطاب وچ وضاحت ہوئے گی، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ اگے کی یہ جڑی آیت پہلی آئی، اس آیت دے آخر تے آیا، وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اے گل ہے اصل گل جڑی جیدے نال درجے بلند ہوندے نے، جیدے نال بہت بڑی عظمتاں ملدیاں نے، اللہ دا قرب حاصل ہوندا ہے۔ ازمائشاں آن گیاں ایمان لے آنے تو بعد، اللہ نے پہلی آیت اندر ہی فرمایا نماز نال، سبحان اللہ سبحان، جاندیاں جاندیاں بھی انہاں لوگاں نماز نہیں چھٹی، جی جاندیاں بھی سبق پڑھا کے گئے، اللہ اکبر اللہ اکبر۔ جنہ کوئی نماز حسین اونا دا گل مک گئی، میں کوئی کہے میرا حسین میرا حسین میرا حسین، یہ جھوٹ ہے، کیوں جی جیدے کوئی دلیل ہے نا،
جہدے کولے دلیل ہے نا، جہدے کولے حضرت حسین دی نشانی ہے، اسا گل کیتی سی نا جی، جہدے کول حضرت حسین دی نشانی ہے نا نماز والی، آہا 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 دیکھو اپنی اپنی سمجھ ہے۔ ایک کہندا کچھی دیو مومنو بھلائیو ڈساؤ نا، حسین مڑ کے شہید تھیا ہے۔ ایک اگر سر سجدے دی حالت اندر، سر سجدے دی حالت اندر، اچھا ولا ڈساؤ، تُجھے دس رہے کی تھوڑی تھوڑی سمجھ دے ہو نا، اگر جی ولا ڈساؤ، اگر کچھی دیو مومنو بھلائیو ڈساؤ نا، حسین مڑک میں شہید تھیا ہے۔ سر سجدے دی حالت اندر، سر سجدے دی حالت اندر، جاؤ حسین کو منن والے ہو توڑیاں نمازہ معاف تھی گئیاں۔ واہ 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 واہ۔ ایک اے منن دا طریقہ ہے، ایک منن دا اے طریقہ ہے۔ حضرت حسین دنیا تو جان دیا گویا، شہادت قبول فرما دیا گویا، اے پیغام دے گئے میرے نانا دے امتیو، گردن کٹا دے دیئے نماز نہیں چھڑی دی۔ اے پیغام ہے، پھر گردن ہے میں تیری نہ کٹائی جاتی ہے۔ اے دے اندر وَلَنَبْلُوَنَّكُمْ، اللہ کہندے نے ضرور بے ضرور ازماوانگے۔ تمید وغیرہ نہیں، آج تقریر شروع ہو گئے۔ اللہ فرماتے ہیں ضرور بے ضرور، موقع ہی ختم ہو گئے، وہ ویلے ہی موقع گئے۔ کیوں جی جیڑے خطیب اپنی اصلاح کردے رہن گے نا، حالات دے نال نال اپنے آپ نو ہیں جی موو کردے رہن گے، ذرا ہیں جی جناب مڑدے رہن گے، اپنے آپ نو ٹال دے رہن گے، وہ کوئی بیان کر سکن گے۔ تے جیڑے نہیں ہے آ گئے تے لوگ کہن یار جانتے چھڑنا۔ ایک بندے نے کیا اللہ دی پناہ، اللہ دی پناہ ہے جی، کہندا ہے جی حضرت کنی فیس ہے تہاڈی؟ انہیں کہا جی میری فیس ہے 20,000 روپیہ، 20,000 فیس ہے۔ تے انہوں نے کہا اگو پہلے گھنٹے دا 20,000 ہے تے ہر گھنٹے دا 3,000 ہور رلدا چھڑا نال۔ وہ تقریر انہیں آن کے شروع کر دیتی، جڑے 5واں گھنٹہ شروع ہویا نا، وہ بندہ جلسہ کرانا ہاتھ جوڑ کے کھڑا ہو گیا، کہندا حضرت چندے بھی مک گئے تے بندے بھی مک گئے۔ اللہ اکبر، انج تیری نہ گل بن دی۔ اللہ اللہ ہن مختصر بیان تھوڑے ہون، کیوں جی تھوڑی جی تقریر ہوئے، لیکن اللہ اکبر قاری مظفر حسین صاحب رحمانی حافظہ اللہ تعالی انہاں دا پیار ہی انوکھا ہے، خدا دی قسمیں ہے جی۔ اللہ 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 دنیا نو بھی پتہ چلیا کھڑا ہے کہ اے پانی چ مدھاڑی نہیں پاندے سٹیج دے، ورنہ کہندے نے او آ گیا او آ گیا او آ گیا او آ گیا۔ حضرت صاحب بھی بیان شروع کرانے کراندیا 2-3 گھنٹے گول کر دے، جدو بندے ادموئے ہو گئے ادو ساڈے کے سٹ دیتے، انج کرتے ہیں لوگ۔ لیکن تازہ بتازہ لوگ اجے آ رہے ہیں، اسی مسجد داخل ہوئے ہیں تو ساری مسجد کھچا کھچ بھری ہوئی کہ ماشاءاللہ پتہ ہے لوگوں کہ بھائی اتنے پیندے آ لیندی ہے نماز اتنے جا کے پڑھنی ہے، نماز تو بعد جنہ کہ لیٹ ہو گئے تقریر گئی جاندے ہیں۔ کیوں جی اللہ اکبر اللہ اللہ۔ اس واسطے میں عرض کر رہا، اللہ کریم نے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ۔ آگے فرمایا جڑی پہلے گل سی، فرمایا وَبَشِّرِ الصَّابِرِينَ، خوشخبری سنا دیو صبر کرنے والیانوں۔ کیڑی خوشخبری؟ اللہ فرماتے ہیں ان لوگاں دا طریقہ کیے جنہاں واسطے خوشخبریاں، الذین اذا اصابتہم مصیبہ، جدو مصیبت آن پہنچ دیئے، دکھ پہنچ جاندہ ہے، کوئی تکلیف آ جاندی ہے، زمائش آ جاندی ہے، ہائے بائت کٹ پٹ نہیں کر دے، خفے خون نہیں ہندے، گریبان نہیں پھاڑ دے، سینہ کو بھی نہیں کر دے، بلکہ کی کہندے نہیں اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔
جی اللہ نے فرمایا میرا بھی تینج دا دربار ہے، او مٹھڑے ہو پیارے ہو، اللہ سونے فرما دے نے میرے دربار اندر انعام بھی نقد و نقد ادھاراں باندھنے، اللہ فرما دے ساڑھے دربار ادھاراں باندھنے۔ اللہ کریم نے فرمایا اے کوئی تے لوگ نے نا جنہ دیاں صفتاں پہلے بیان ہو چکیاں، جنہ دے اوصاف بیان ہو چکے نے۔ اللہ کریم نے فرمایا اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، انہا لوگاں تے اللہ دیاں رحمتاں، انہا لوگاں واسطے برکتاں، وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ۔ سمجھ آ گئی، انج بات چلے گی اللہ دے فضل و کرم نال۔ اس واسطے تے میں عرض کرنا چاہنا میرے ویر تھوڑے جے وقت دے اندر سن دیاں چلا جانا، میں آکھیا سی نا اے حق تے لڑنے والے جانا قربان کرنے والے، انہاں تے عام لوگاں طرح مردہ بھی نہ آکھو۔ اللہ فرما دینے کل بھی زندہ تھے آج بھی زندہ ہے۔ اللہ کہ انہوں نے مخاطب کر کے کہندا پہ ہے سونیوں تجھی کل بھی زندہ تھے آج بھی زندہ۔ سبحان اللہ سبحان اللہ، لکھ میری سبحان اللہ۔ انہاں لوگاں دا اتنا مقام ہے، صحیح مسلم شریف دی حدیث ہے، میرے تیرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ دے ہاں رزق دیتے جاندے نے، اے تے جنت دے اندر چگ دے پھر دے نے، شہید نے جڑے شہیداں دیاں روحاں جنتی سبز رنگ دے خوبصورت پرندیاں دے پیٹیاں دے اندر پیٹاں دے اندر منتقل کر دیتیاں جا دیاں نے، یہ جناب اڈاریاں مار دیاں اڑ دیاں پھر دیاں چک دیاں پھر دیاں نے۔ اور جناب اللہ پوچھتا ہے جنت دے منظر ویکھ لے عالم ارواح دے اندر، یہ معاملہ عالم ارواح دا ہے۔ عالم ارواح ہوئے جڑا مرن تو بعد دوبارہ جیٹ ہونے تو پہلے جہان ہے نا قبر والا، انہوں کہتے ہیں عالم ارواح۔ عالم ارواح دے اندر اللہ کریم یہ دربار اللہ کریم پوچھتے ہیں میری راہ اندر قربان کرنے والے ہو جنت دے نظارے ویکھ لے، جنت اندر اڈاریاں مار لیاں چگ لیا کھا پی لیا، جنت دیاں بہاراں ویکھ آئے ہو۔ اللہ فرماتے نے دسو ہن کی چاہیدا ہے؟ سونے ہو چاہیدہ کی تانوں اللہ، جنہوں اللہ آپ پوچھے سونے ہو کی چاہیدہ ہے؟ ہاں کتنا شان ہے، شہداء دا کتنا شان ہے، کتنا مقام ہے۔ اللہ کہندا ہے میرے رستے اندر گردنا کٹانے والو ہن کی چاہیدا ہے؟ سنو بولو تو صحیح توانو کی چاہیدہ؟ اللہ کہندا ہے سنو بولو تو صحیح توانو کی چاہیدہ ہے؟ ماشاءاللہ ماشاءاللہ، جی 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 ہاں گلالی پور والے بھی تشریف لے آئے ماشاءاللہ۔ مولانا اللہ اکبر مبارک علی یاد آ جاندے نے، انہوں نے ویکھے ہی ہاں جناب حافظ محمد اسحاق صاحب دو ویکھ دیا ہی جناب ہاں جی مولانا ہاں جی مبارک علی یاد آ جاندے نے۔ سبحان اللہ میں دسیا سی نا کہ بیان اندر کہندے سن گل ادھر نو موڑن دی کوشش کریا جے کوشش تے کراں گا جے ادھر موڑی تے کہندے سن کوئی آخرت دے بارے چ کوئی ماڑی جی گل ٹچ تھوڑا جا دے دیا جے۔ جناب رحمانی صاحب فرما رہے سن تے او بزرگ اعلان کر دے پہنے مولانا عبدالرشید صاحب دے والد دا جنازہ بابے سونے دا تسی تے چھوٹے سو دو تے مولانا مبارک علی نے اعلان کیتا میں نو جنازے واسطے منگایا، کہندے نے قاری صاحب جنازہ تسی پڑھانا ہے تے برکیف اعلان کر دینے میں سپیکر کھول کے گلالی پر والے ہو بابے سونے دا جنازہ قبرستان وال جا رہا جی، کئی سونے چلے گئے قبرستان وال، میں نے تو بھولتا ہی نہیں ہونا دا اعلان ہی نہیں بھولتا۔ اللہ اکبر اللہ اللہ جی جی او سونے مبارک علی دے بھی جنازے قبرستان وال چلے گئے، کئیاں دے جنازے چلے گئے، اسی بھی ادھر نو چلے جانا ہے سونے ہاں اللہ اکبر اللہ۔ لیکن یاد رکھ ابتدا دے اندر ہی پھر گل ہو گئی انہاں دے آنتے تے ہو جائے تے رہ جانی تقریر دے اندر۔ ایک مسافر تا کچھ دیر ٹھہرایا گا اپنی منزل کو آخر روانہ ہوا،
وقت ہے نا، ایک وقت سی سیدنا حسین اپنی منزل نو روانہ ہو گئے، ایک وقت حضرت حسن حضرت علی روانہ ہو گئے، حضرت پیارے ابو بکر حضرت عمر روانہ ہو گئے، سیدنا عثمان حضرت علی بھی روانہ ہو گئے، اپنی منزل نو چل دیتے نے۔ ایک وقت انجدہ بھی نبیاں دے امام سارے جہان دی شان، آہا جی جی، خاتم النبیین ختم الرسل، میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم بھی اپنے اللہ کول چلے گئے، لیکن میرے نبی دا دنیا تے آنا بھی بے مثال، میرے نبی دا دنیا تو جانا بھی بے مثال۔ میں آنکھ لگ جاندے نے جی فلاں ورگا تے فلاں ورگا، کوئی کلمہ گو مسلمان آج تک کسے دے منہ نہیں سنیا کہ نبی پاک فلاں ورگے سن، نبی فلاں ورگا ہوندا ہے، اوہ عام نبی بھی فلاں ورگا میرے تواڈے ورگا نہیں، تے سارے نبیاں دے سردار اور ختم الرسل پیغمبر خاتم النبیین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او کیویں جناب بڑے بھرا ورگے تے چھوٹے بھرا ورگے تے کسے ورگے ہو سکدے نے؟ نا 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 سونیا، کوئی کائنات اندر ایسا نہیں جے دا آنا بھی میرے محبوب جیسا ہوئے تے دنیا تو جانا بھی میرے محبوب جیسا ہو۔ یہ کوئی تھوڑا جا مقام نہیں۔ اللہ اکبر اللہ اللہ، میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے جا رہے ہیں، ادھروں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سیدہ فاطمہ، فاطمہ بطول فاطمہ، فاطمہ بنت رسول فاطمہ، فاطمہ زاکیہ مزکیہ فاطمہ، فاطمہ زہرا فاطمہ، فاطمہ طاہرہ مطہرہ فاطمہ، فاطمہ ام الحسنین فاطمہ، جنت دے نوجوانہ دے سرداراں دی ماں فاطمہ، جنت دے نوجوانہ دے سرداراں دی ماں فاطمہ، زوجہ علی فاطمہ، میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، سارے کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ۔ عرض کر دیا نے اللہ دے پیارے محبوب پیغمبر جی، میں بار بار ویکھنیا کو دروازہ کھٹکھٹاں دائیں مگر جو ہی جا کر کے پوچھنی آتے آواز کوئی نہیں آندی، جے دروازہ کھول کر کے جا دروازہ دیاں چھانک دروازہ چوں جھانک کر کے ویکھنی آتے نظر کوئی نہیں آندا۔ آقا فرما دینے تھیے اے اوے جڑا کدے خالی نہیں جایا کردہ، بھیراواں دیاں باواں بھن جاندہ ہے، بچے یتیم کر جاندہ ہے، والدین دیاں گودیاں وچ سونے سونے پھل کھولے جاندہ ہے۔ اے بیٹی تیرے ابے نو لون واسطے آیا ہے، مگر اندر او دعائے گا جدو تیرا ابا محمد ہونے دی اجازت دے گا۔ لوگو چنیوٹیو مینو دسو تسی کون ہے جدی اجازت نال ملک الموت اندر آندہ ہے؟ کون ہے ہور؟ اس واسطے میرے نبی صلی اللہ علیہ وسلم کو لے اتنی دیر تک جبریل آ گئے کہ عرض کر دینے سونیا میرے اللہ نے فرمائے میرے محبوب پیغمبر نو آکھو پوچھو میرے پیارے نبی کو لو اگر دنیا تے رہنا چاہتے ہو تے صدا رہ رہو، اور ملک الموت باہر جو انتظار کر رہے انہوں آکھو واپس چلے آوے، واپس مڑ آوے۔ میرے محبوب دنیا تے رہنا پسند کر دے، جے میرے کول آنا پسند کر دے ہو، میری ملاقات پسند کر دے ہو تے پھر ملک الموت نو اندر آؤں دی اجازت دے دے ہو۔ میرے نبی نے اجازت فرمائی، حضور تے پہلے ہی بیتاب سن، میرے نبی بخار دی حالت اندر بار بار ہاتھ گلا کر کے چہرے تے مل دے سن، اللہم عنی منکرات الموت و سکرات الموت۔ میرے نبی فرما دے اللہ موت
موت دیاں سختیاں، موت دیاں گھاٹیاں، اللہم الرفیق الاعلیٰ بل الرفیق الاعلیٰ، اعلیٰ دوست نو ملنا چاہنا ہوتی ملاقات واسطے بیتاب ہاں، میرے پیارے نبی تے پہلے ہی اللہ دی ملاقات واسطے بیتاب سن، میرے نبی فرما دن میں اللہ نو ملنا چاہنا دنیا کولو جی بھر گیا ہے، اللہ سونے دی ملاقات واسطے بیتاب ہاں، پھر میرے نبی نے ملک الموت نو اندر آنے دی اجازت دیتی، حضور صلی اللہ علیہ وسلم نے ہاتھ اگے فرمایا جویں کسے نال مصافحہ کریدا ہے، حضرت دا تو اتنا ہی چلا گیا، میرے نبی نے ایک غلامہ لونڈیاں دے حقوق بیان فرمائے، میاں بی بی دے حقوق بیان فرمائے، استاداں شاگرداں دے، امامات خطیباں دے، اور جناب امامہ مقتدیاں دے، خطیباں سامعین دے، میرے نبی میں جناب نصیحتاں فرما رہے نے جو بعد اندر وصیتاں بن گئیاں، میرے پیارے نبی دے ہاتھ اوڑے اوڑے تلے ہونے شروع ہوئے، دم رخصت ہونا شروع ہے، میرے نبی آخری اور ضروری تاکیدی بات فرما دینے، حضرت فرما دینے الصلاة الصلاة، نماز نماز، لوگو نماز دا فکر کرے آجے، کیوں جی گالے تھے آ رہی سی نا، جی نماز دا فکر کرے آجے، سیدنا حسین بھی گردن کٹا دیتی مگر نماز نہیں چھڑی، اللہ دے نبی فرما دینے نماز نماز نماز، میرے نبی حضرت پیارے نبی صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے، او مسافر نبی ہوئے ولی ہوئے، آج دا کوئی میرے تیرے جناب پیار والا محبت والا کتنے دنیا تو چلے گئے، اسے واسطے ارداں لائیاں سڑنا، حضرت نے تنوں توجہ دلائیے، ایک مسافر تھا کچھ دیر ٹھہرایا گا، اپنی منزل کو آخر روانہ ہوا، بات کل کی محسوس ہوتا گئے، جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا، آہ کل تک جو تھا رونق زندگی، آج شہر خاموشاں کی زینت بنا، محبتوں کا الفتوں کا دیا بجھ گیا، کاروان ذہانت شرافت لٹا، زندگی سے خفا ہو کے وہ چل دیا، جیتے جی جو کسی سے خفا نہ ہوا، وہ رونق کی صورت میں گزرا جہاں، ان ہی رستوں پہ اس کا جنازہ چلا، آگے آگے مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تا روتا چلا، دیواروں در رو دیے، بیرو بر رو دیے، چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا، وہ رونق کی صورت میں گزرا جہاں، انہی رستوں پہ اس کا جنازہ چلا، آگے آگے مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تا روتا چلا، دیواروں در رو دیے، بیرو بر رو دیے، چڑھ کے کندھوں پہ جب وہ روانہ ہوا، بلایا سرکار نے اور وہ چل دیا، موت کا تو بس ایک بہانہ ہوا۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میں عرض کرنا چاہنا ادھر توجہ نال بات نو سنیا جے، صحیح حدیثاں دا مفہوم رلدا ملدا ہے، بخاری اور مسلم دیاں حدیثاں دا دیگر صحیح حدیثاں دا مفہوم رلدا ملدا ہے اس روایت نال۔ اے جڑی روایت ہے نا سند دے اعتبار نال یہ روایت صحیح نہیں، اے ویکھو اے بھی اسی گل دس دینے ہاں تانوں، سند دے اعتبار نال روایت درست نہیں لیکن صحیح حدیثاں نال دا مفہوم رلدا ملدا ہے، گل صحیح ہے تے اوویں سند دی صحیح نہیں۔
گل صحیح ہے سند صحیح نہیں ہے ادھر ویکھنا سیدنا عمر رضی اللہ تعالی سارے کیا دو سارے کیا دو نہیں سمجھے نہیں اللہ اکبر اللہ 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 کرے فخر عدالت جس ناتے نہیں سمجھے نہیں سمجھے ہاں اللہ اکبر جی جی ادھر ویکھنا تے صحیح ہاں جی میں اس تو پہلے ایک اور شعر پڑھنا چاہنا دنیا کی عدالت میں فاروق تیرا نام دنیا کی عدالت میں فاروق تیرا نام اللہ اکبر گل سمجھنے والی ہے دنیا کی عدالت میں فاروق تیرا نام تا عشر درخشندہ تابندہ رہے گا حشر درخشندہ تابندہ رہے گا اور تسلیم عمر کر کے عمر پائے گا اور تسلیم عمر کر کے عمر پائے گا ورنہ مر جائے گا تا حشر پراگندہ رہے گا اور دیکھ لو چنوٹ والو دیکھ لو عمر کا چاہنے والا زندہ تھا زندہ ہے اور زندہ رہے گا حضرت عمر رضی اللہ تعالی اللہ دے پیارے نبی نو ویکھ دین حضور دے کندیاں تے حسنین کریمین سوار نے جی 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 حسنین کریمین سوار نے حضرت عمر وے کر کے کہتے ہیں سواری کتنی عمدہ ہے سواری کتنی چنگی ہے ساڑی زبان اندر سواری کتنی چنگی ہے اللہ دے نبی فرما دینے فَنِعْمَ الْفَارِسَانِ سوار بھی تے چنگے نے کیوں جی گل صحیح ہے کہ نہیں روایت پاویں سند صحیح ہوئے نہ ہوئے گل صحیح ہے کیوں جی سواری پیارے نبی نے سواری چنگی ہے تے سوار کیڑے نے حسنین کریمین سوار بھی چنگے نے کیا جی گل تے صحیح ہے نا اللہ اکبر اللہ اللہ اس واسطے تے میں عرض کرنا چاہنا حضرت علی رضی اللہ تعالی رب دے ولی شیر جلی حضرت علی رضی اللہ تعالی علی داماد نبی علی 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 حضرت فاطمہ دے شوہر علی رضی اللہ تعالی عنہما حضرت علی جنتی علی حضرت علی رب دے ولی رضی اللہ تعالی بسترے تے گھر اندر تشریف فرما لیٹے ہوئے نے حضرت علی آرام فرما رہے نے نیند فرما رہے نے بستر تے لیٹے ہوئے ادھروں پیارے نبی تشریف لے آئے اللہ دے نبی تشریف لے آئے یہ روایت بھی سندن سند دی بھی نہیں صحیح لیکن صحیح کتنی حدیثاں دے مطابق ہے قرآن دیاں ایتاں دا مفہوم ہے حدیثاں دا مفہوم ہے سند صحیح نہیں لیکن مفہوم صحیح ہے دا ادھر ویکھو حضرت علی رضی اللہ تعالی میں لیٹے ہوئے ادھروں پیارے نبی تشریف لے آئے حضرت علی فرما دے نے میرے دعا بیٹیاں چو حسن یا حسین چو کسے ایک نے پانی منگیا سمجھ آئی کہ نہیں پتہ نہیں حسن نے منگیا یا حسین نے منگیا کہندے نے نا حضرت علی دے اجے تک بھی جویں رب ویکھدا اویں علی ویکھدا ایک بندہ کہندا پیا انا للہ کہندا
وہ علی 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 نو اللہ اکبر علی کلا رب ہی نہیں ہے کہ رب دا خالق ہے اللہ استغفر اللہ اللہ نو بھی پیدا میں آپ سنیا جھوٹے تے کروڑ بار لعنت آپ سنیا کرنا کہندا ہے علی کلا رب ہی نہیں علی رب دا خالق ہے استغفر اللہ اجے تک بھی مسلمان اجے تک بھی اپنے آپ نو مسلمان کہلانا ڈنڈے دے زور نال باقی گل کوئی نہیں ادھر ویکھنا اللہ اکبر میں عرض کرنا سیدنا علی رضی اللہ تعالی کہندے نے پانی منگیا دعا چو ایک نے حسن نے یا حسین نے رضی اللہ تعالی عنہم کیوں جی ہن تین آ گئے نا ہم آئے گا ایک حضرت علی آ گئے جنہ دی بات ہو رہی دوسرے حضرت حسن آ گئے حضرت حسین آ گئے اگر حسنین کریمین دا نہ لیندا تے رضی اللہ تعالی عنہما دعا واسطے ضمیر آئے گی کلے حسن دا نام آوے رضی اللہ تعالی عنہ آئے گا ہن جناب تنہ دا نام آئے تے موکر دی ضمیر رضی اللہ تعالی عنہم گل سمجھ آئی نا جی میں عرض کر رہا پتہ نہیں حسن نے پانی منگے آئے رضی اللہ تعالیٰ پتہ نہیں حسین نے پانی منگے آئے صرف کپڑا اگے اکھاں تے کپڑا ہے صرف تے پتہ نہیں آواز ملدی جلدی حسن حسین دی پتہ نہیں پانی حسن منگدا پیا یا حسین منگدا ایدہ مطلب ہے علی جان دینے علی دا کیتا ہے عالم الغیب صرف اللہ ہے جڑا کلا ہے عالم الغیب کون ہے صرف اللہ ہے اس واسطے حضرت علی فرما دینے پیارے نبی حضور نہیں پتا میں جاگ پیا آپ نے سمجھا ستا ہوا ہے پیارے نبی ساڑی اس کم دودھ دین والی بکری وال ہوئے فحلبها فدرت آپ نے دودھ نکالیا دودھ چویا تے بکری نے بڑا زیادہ دودھ دیتا جن نے پانی نہیں منگیا سی حسنین کریمین چو وہ اگے ہوئے آقا نے انہوں پراں کھٹان دیا گیا فرمایا کیا انہیں پہلے پانی منگیا سی سبحان اللہ کوئی توس تاندلی کسے دی بننی جائے گی سبحان اللہ نواسیاں چو کتنی ترتیب ہے کتنا انصاف ہے اے جے پیارے نبی دی اے سیرت ہے آپ نے جن نے پہلے پانی منگیا انہوں دودھ پہلے پلایا بعد دوسرے نو پلایا سیدہ فاطمہ بے کر کے عرض کر دیا نے کہہ دیا نے پیارے ابا جان او دے نالو اے دے نال جنہوں پہلے پانی پیا او دے نالو دوسرے نالو تسی اے دے نال بہت آئی پیار کر دے ہو آپ فرما دینے قال انی و ایاکی و آزین قال انی آپ نے فرمایا گل صحیح ہے حضور نے فرمایا میں وَإِيَّاكِ فَاطِمَةُ وَحَاذَيْنِ اے دونوں کون حسنین کریمین وَحَاذَ الرَّاقِدُ اے جڑا ستا ہویا ہے کون حضرت علی کیا کرو نا کل علی حضرت علی رضی اللہ تعالیٰ اللہ دے نبی نے ان سارے آدھا اپنے نال نہ لے کے فرمایا اللہ فرما دینے فی مکان واحد یوم القیامہ جنت دے اندر ایکو جگہ تے کٹھے ہوانگے ان گل سمجھ آئیے نا پیارے نبی بھی جنتی تے فاطمہ بھی حسنین کریمین بھی حضرت علی بھی کیوں جی گل صحیح ہے نا سند دی صحیح نہیں لیکن گل سمجھو ہن بخاری شریف دی حدیث سند صحیح والیاں بھی گلاں سنائیے ادھر ویکھنا ذرا جی حدیث بخاری شریف دی
تے اے روایت کے دے تو عن ابی نعمن، عن ابی نعمن، ادھر ویکھو ہے جی نعم نہیں آئے گا، ہے جی عین تے جزم آئے گی، نون تے پیش آئے گی. عن ابی ابن عن ابی نعمن ابن ابی نعمن، یعنی ابو نعم فرماندے نے حضرت عبداللہ بن عمر کولو کسے نے مسئلہ پوچھیا، کہ دے کولو حضرت عمر بھی حسنین نال پیار کرن، اونا دی اولاد بھی حضرت حسنین نال پیار کرے، اولاد بھی پیار کرے، باپ بھی پیار کرے، اے لڑیاں ہی ساریاں حضرت حسین دے مریداں دیاں. حضرت حسین نو پیراں طرح منن، حسنین کریمین دی اتنی عزت کرن کہ بڑے بڑے چودھریاں نو جتی دی نوک تے نکھ دین، لیکن انہاں نو سینے نال لا لین، انہاں نال اتنا پیار کرن. ہائے جڑا اندروں باہروں سڑ گیا ہوئے ہیں سڑیا او کہے اے جی اللہ معاف فرمائے، او حضرت حسنین کریم اندہ انہاں نو دشمن گرانا سمجھے، اللہ اللہ اکبر تے گالاں تے تبریاں تو بعد نہ آوے اللہ، اور کافر اور مرتد کہن تو بعد نہ آوے. ہائے اللہ، اور جنتی لوگانو میرے نبی دے صحابہ نو جنہاں نو عرش والا آپ جنتی آکھے، جنت دے سرٹیفکیٹ جاری فرماوے، اور جنہ دے محل میرے آقا جنت وچ آپ ویکھ کر کے آئے، معراج والی رات آپ محل ویکھ کر کے آئے. حضور نے آ کے دسیا صحیح حدیث ہے، صحیح حدیث صحیح جے، بالکل صحیح حدیث ہے. اللہ اکبر اللہ اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دینے ذمہ داراں اللہ دے پیارے نبی فرما دینے میں ایک محل ویکھے ہے، وہ دے باہر ایک عورت وضو کر دی بیٹھی ہے، اور پوچھیا گیا ہے محل کے دائے، دسیا گیا ہے اے جناب عمر دا، حضرت عمر دا محل ہے. اللہ دے نبی فرما دینے میں دے اندر داخل ہونا چاہیا، یہ دے اندر داخل ہونا چاہیا، مگر عمر دی غیرت یاد آ گئی. حضرت عمر سن کر کے رو پے، حضرت عمر رو کے کہہ دینے اللہ دے نبی جی بی ابی و امی یا رسول اللہ، اے اللہ دے نبی جی میرے ماں باپ تو اڈے تے قربان، اغارو علیکا اغارو علیکا اغارو، روندیاں کہندے نے سونیاں کیا میں تو اڈے تے غیرت کرانگا، سونیاں میں کہ تو اڈے تے غیرت میں کرانگا. کی مطلب سونیا داخل ہو جاندے تو اڈے تے میں غیرت کرنی. اللہ اکبر اللہ. ایتے دے ہتھیار عمر جیسے بھی سٹ دین، ہتھیار پھینک دین. اللہ اکبر اللہ. آوازاں ہولیاں کر لین، تلواراں نیویاں کر لین. اللہ دے نبی نال گل کرن ویلے بات کردیاں ہویاں تلوار بھی تھلے تے آواز بھی تھلے، کیوں جی باتاں سنیاں نے نا. لیکن میں جناب اج نویں نالج نال نیو مطالعے نال جناب نو اج دا بیان سنانا چاہنا، میں عرض کرنا چاہنا میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر دے بیٹے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہما، اے باپ بیٹے دا نام ہے رضی اللہ تعالیٰ عنہما، یعنی عبداللہ بن عمر کولو کسی نے سوال کیتا، سوال کرنے والا عراقی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے کو لو سوال کرتا ہے. اے روایت کرنے والا، سننے والا، اے گل بیان کرنے والا حدیث بخاری شریف اندر، حدیث بخاری اندر ہے. روایت کرنے والے ابن ابی نعم کہندے نے ابن عمر کو لو سوال کرنے والا سوال کردا ہے، کہندا جی احرام دی حالت اندر کسے بندے کو لو مکھی مر جاوے او دا کفارہ کیے. احرام بنیا ہوئے نا حج واسطے عمرے واسطے احرام بنیا ہوئے، احرام دی حالت اندر اگر کسے کو لو مکھی مر جاوے او دا کی کفارہ ہے؟
حضرت عبداللہ بن عمر فرما دینے اہل العراق یسألون عن الذباب، عجیب اہل عراق نے عجب لوگ نے مکھی تے بارے اندر تے سوال کر دینے وَقَدْ قَتَلُوا ابْنَ ابْنَةَ رَسُولِ اللَّهِ، حالانکہ انہاں نے رسول اللہ دے بیٹے حضرت حسین نو قتل کر چھڑیا، انہاں نو شہید کر چھڑیا، حالانکہ میں اللہ دے نبی کو لو آپ سنیا ہے۔ حدیث بن دی پئی جے، عبداللہ بن عمر فرما دے رہے میں اللہ دے نبی کو لو آپ سنیا ہے۔ حضرت فرما رہے سن ہما ریحانتا یا من الدنیا، جی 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 اے تے دنیا وچ حسنین کریمین میرے پھول نے۔ دوسری روایت ہے کمزور لیکن گل وہ بھی صحیح ہے۔ اللہ دے نبی فرمایا دوسری روایت اندر آندا ہے اشمہما، میں لا دعا نو سنگنا، اللہ نو میں سنگنا۔ جی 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 میرے پیارے ویر غور تے فرمانا درا گل میری غور نال سننی ہے، توجہ نال سندا جا۔ اللہ اکبر اللہ اللہ۔ حضرت ابو ہریرہ اللہ اللہ تے حضرت عمر دی گل کر لگے سا او کیتی ہے، پھر حضرت عبداللہ بن عمر دی کیتی ہے، پھر حضرت ابو ہریرہ دیاں واہ جی واہ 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 سبحان اللہ۔ تے ابو داود شریف دی جڑی صحیح سند نال میں حدیث بیان کر لگیا سا او تے حدیث کمال درجے دی ہے نا۔ اللہ دے پیارے نبی خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ ارشاد فرماندے پے نے ادھروں اچانک حسنین کریمین نظر آئے، چھوٹے چھوٹے بچے اجے تک۔ سیدہ فاطمہ نے اپنے بچیاں نو نہلا دولا کر کے کپڑے پہنا کر کے فرمایا جاؤ بیٹا، تربیت ہوئی نہ، جاؤ بیٹا اپنے نانا دی مسجد اندر اپنے نانے پیچھے جمعہ پڑھ کر کے آؤ۔ سبحان اللہ۔ حسنین کریمین نظر آئے، سرخ رنگ دیاں کمیزاں پائیاں ہوئیاں تے ایویں لڑکھڑان دے کوئی آ رہے نے ڈگ دے ڈھین دے۔ اللہ اکبر، یعنی ڈگ دیاں ڈگنا ہی چاندے نے۔ اللہ دے نبی دیاں نظرہ پہیاں، حضور دے دل اندر خوف تاری ہویا کدرے میرے نواسے ڈگی نہ پین۔ تے خطبہ آپ دے رہے سن، خطبہ رک گیا، خطاب میرے نبی دا رک گیا، حضور ادھر ویکھن لگ گئے، واقعی بچے ڈگ پے، لڑکھڑاندے چھوٹے بچے سنڈا گر گئے۔ میرے نبی منبر تو نیچے اترے، اللہ دے نبی جا کر کے نمازیاں نو اٹھاندے نے اور انہاں دے کپڑے جھاڑے۔ میرے نبی لیا کے انہاں نو نال لے کے منبر تے چڑھ گئے۔ آپ نے ارشاد فرمایا صدق اللہ، یہ تو خطبہ شروع ہوندہ پہ پھر اگوں آپ نے فرمایا صدق اللہ، اللہ نے سچ فرمایا ہے انما اموالکم و اولادکم فتنہ۔ اللہ دے نبی نے فرمایا بے شک اللہ نے سچ فرمایا ہے، اے جڑی اولاد تے مال ہے اے ازمائش نے۔ جنہاں نے مینوں خطبہ بند کرن تے مجبور کر دیتا، ممبر چھڈن تے مجبور کر دیتا ہے انہاں دے پیار نے۔ اللہ اللہ اکبر کبیرہ۔ الغرض میرے پیارے ویر، میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی بات کراں۔ سیدنا ابو ہریرہ فرما دینے بخاری دی حدیث ہے، اللہ دے پیارے نبی تشریف لے آئے۔ حضرت ابو ہریرہ کہتے ساڑھے کول اللہ دے نبی تشریف لے آئے، حضور دے کندیاں تے دونوں نواسے، ایک کندے تے دوسرا دوسرے کندے تے۔ اللہ دے نبی وَهُوَ يَلْسِمُ هَذَا مَرَّةً هَذَا مَرَّةً۔ اللہ دے نبی اللہ نو باری باری چم رہے نے۔
پہلے ایک نو چمدے نے پھر دوسرے نو چمدے نے ہاذا مرتن ہاذا مرتن کدی ایک نو کدی دوسرے نو باری باری میرے نبی وَهُوَ يَلْسِمُ یہ سائے ساتھ سین نہیں بلکہ سائے کیوں جی طالب علم نے پتہ تے لگے نا یہ کی بولدا پیا طالب علم وَهُوَ يَلْسِمُ اللہ دے نبی چم دے پہلے بار بار چم رہے نے ہاذا مرتن وَخَازَا مرتن زبان چ کس کس آج دی زبان اچ کس بلکہ پپیاں لیندے پہنے ہیں جی میرے نبی اپنے نواسیاں نو چم رہے نے اللہ اللہ اے بھی حدیث صحیح جے کوئی بندہ چیلنج کرے اللہ دے فضل نال ایویں نہیں کہ ادھروں سنی دادے نے دسی پڑھ دادے نے دسی اے خواب آیا فلانے نو کاندھ ٹر پئی تے کدھرے کاندھ ڈگ پئی اللہ اکبر جی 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 کدھرے ہاتھ باہر نکل آیا فلانے نو خواب آیا جی اے جی ہاتھ باہر قبر چوں نکل آیا جی ایویں اٹکل پچو لوگ پوچھتے رہتے ہیں مسئلے قاری صاحب اے مسئلہ صحیح ہے کدھرے لکھیا ہوا ہے میں آکھیا جن نے کیتا ہے انہاں کولوں ہی پوچھ لو کدھر لکھیا سانو تے آج تک کدھر لکھیا نہیں لبیا ہے جے مسئلے ڈھنگوسڑے کدھروں لکھے کتنے لبڑے نے اللہ قرآن و حدیث تو نہیں ویسے تے وہ لکھے جڑے آج لکھ جاوے کوئی 50 سال بعد کہندے نے جی لکھیا ویکھ لو لکھیا ویکھ لو وہ خط والی گل میں ایک باری مثال دیتی سی شاید باقیاں نو یاد نہ آوے نہیں میریاں بڑیاں تقریراں سندا ہے اینو کلی کلی میں بھول جانا یہ تقریراں یاد رکھدا ہے اینو تقریراں یاد ہوندیاں نے میں کر کے بھول جانا اللہ اکبر وہ خط آیا باہر دے ملکوں ایک شوہر نے خامد نے بیوی نو خط لکھیا کہ تو بیوہ ہو چکی ہے خط لکھیا خامد نے کہندی تو بیوہ ہو چکی انہیں خط پڑھایا تے خط سن دے رون لگ گئی بندے کہن بی بی روندی کیوں ہے آخر جی میں بیوہ ہو گئی انہاں کیا اللہ دی بندیے تیرے خامد نے خط لکھیا بیوہ کتھوں ہو گئی تو وہ کہندی جی لکھیا ویکھ لو کہندی لکھیا ویکھ لو ہاں لکھیا ہویا ویکھ لو اللہ اکبر اللہ انج نہیں دین بن دے ہوندے کہ لکھیا ویکھ لو ہاں جی وہ دی سند نال دین بندا ہے جڑی سند سونے نبی تک نہیں پہنچدی گل ہزاراں میری صحیح ہوئے لیکن اسی یہ دس رہے ہیں کہ نبی پاک دی حدیث نہیں ہے کیوں جی دس کے اگے چلنے ہیں نبی پاک دی حدیث نہیں ہے گل بے شک صحیح ہے میں کر دے ماں گل صحیح ہے لیکن سند و نبی پاک تک نہ پہنچے وہ گل پاویں صحیح ہوئے لیکن نبی پاک دی حدیث تے نہیں نہ بن سکتی حدیث نہیں بن سکتی اے گل یاد رکھو اس واسطے میں عرض کرنا کہ میرے پیارے بھائی غور تے فرماؤنا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار پہ گئے واہ واہ ابو ہریرہ قربان جاواں یہ ساریاں ہی حدیثاں ہیں جی میں اللہ اکبر کسے ویلے بیان کرانگا کہ اہل بیت کون تے اہل گل ہوندی ہے وہ چنگی گل کہندیاں نے اے گل حضرت حسن چ موجود سی اے چنگی گل حضرت حسین اندر موجود سی اے چنگی بات علی دے اندر موجود سی اے چنگی صفت فاطمہ اندر موجود سی سبحان اللہ اے بار بار احادیث ہونا دی زبان چو نکلیاں ہویاں ہونا دے ریمارکس انشاءاللہ کدی میں بیان کرانگا ہن میں صرف اتنی بات دسنا اور لوگو ان پاک بعد لوگاں دیاں عظمتہ بیان کرن کدرے حضرت عمر بیان کرے کدرے ہونا دے بیٹے عبداللہ بن عمر بیان کرن کدرے جناب سیدہ عائشہ بیان کرن کدرے میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی شان حضرت ابو ہریرہ بیان کرن ایک نہیں دو نہیں یہ بھی لینا لگیاں پیاں نے حضرت ابو ہریرہ نے جڑیاں حدیثاں بیان کی تھیاں نے نا اے حدیث آخری میں بیان کرن لگے ہیں حضرت اگے پھر بات چلانے آج واز ہونا چاہیے ہے کہ نہیں بولو تھک گیا نا میرا خیال ہے میں تمہید بندہ پیاں آج تے میری تمہید ہی لمحی ہو گئی ہے تقریرہ پاویں میں 20 کر چھڑیاں پاویں 20 ہو گئی تقریرہ دی 20 مک گئی تے پر اجے تمہید ہی چل دی پئی اللہ اکبر اللہ اللہ ویسے گل میری اتنے مکن لگی جے ہن اے میری آخری حدیث تے گل مک گئی اللہ اکبر تھک گیا ہو نا تسی نہیں تسی تھکے پے ہو جڑا جی میں آکھیا نا مک گئی اگر اس ویلے کو بندہ بولدا تے آکھن نال بولنا کادا بولیا جوڑلے بولدا تے میں سمجھدا کہ بندے اجے ہوش اتنے ماشاءاللہ تھوڑے تھوڑے سا چل دے پہنے ہیں جی اللہ اکبر اللہ تے بعد اچ بولے ہوئے لائیاں جناب اونا ہلونے دتیاں ہویاں کوئی جھنجوڑیاں ہویاں بندے بولن تے کادے بولن ادھر ویکھیا جے ذرا میں کہنا سونیا انہاں سارے لوگاں دا پیار حسنین کریمین نال کیوں جی جنہ دے میں نام لے نے روایتاں بیان کیتیاں نے انہاں ساریاں دا پیار حسنین
करीमैन नाल। आहा हजरत अबू हुरैरा साह साह नाल बीमार पै ने मंजी ते बिस्तरे मरग ते लेटे होए ते हसनैन करीमैन दियां ही गल्लां करदे पे ने। हजरत हसन की बात करते हैं, किधरे हजरत हुसैन की बात करते हैं, किधरे हजरत हसन नाल मुहब्बत की बात करते हैं, किधरे हजरत हुसैन नाल मुहब्बत की बात करते हैं, किधरे गल करते हैं सैयदा फातिमा नाल नबी दी ऐ मुहब्बत वेखी, हजरत जनाब अल्लाह अकबर हजरत अली नाल प्यारे नबी दी ऐ मुहब्बत वेखी। वाह वाह, ये ते हजरत अबू हुरैरा भी आले बैत दा मुरीद ही निकलिया, आहले बैत दा मनन वाला ही निकलिया। सुबहान अल्लाह, जिवें असी मुरीद हाँ। और साडे ईमान विचों सीने चो हसनैन करीमैन दी मोहब्बत नूं कढ लिया जावे ते इहो जे सीने वाला ईमान, इहो जे ईमान वाला सीना कदी जन्नत च नहीं जा सकदा। ए गल याद रखो, इतना प्यार है जन्नती लोगां नाल। हाँ जी, किधरे हजरत अबू बकर सिद्दीक नाल भी इहो ही प्यार है, हजरत उमर फारूक नाल, सैयदना उस्मान नाल भी, हजरत अली नाल, हजरत अब्बास नाल, अब्दुल्ला बिन अब्बास नाल भी इहो ही प्यार है। वो लोगों जिवें साद ते सईद नाल प्यार है, तला ते जुबैर नाल प्यार है, अल्लाह दे फजल नाल साडे सीने दे अंदर जिवें अबू हुरैरा नूं हसनैन करीम नाल प्यार है, में सानू भी प्यार है। अल्लाह अकबर, जिंदाबाद। मेरे प्यारे भाइयों, जेड़ी गल मैं करनी चाहना कि मेरा नाल लैंदा रहन दे नूं लैनू, इधर वेखो जेड़ी मैं बात करना चाहना, ये ना प्यार करते ने ते जेड़ा अंदरों भी सड़िया होया ते बाहरों भी सड़िया होया, यहूदियां दी 1000 गुणा बिगड़ी हुई नस्ल। वो की कहंदा है, एक दिन मेरे मामू जान मौलाना, मौलवी तो नहीं सी लेकिन गल्लां मसले सारे जान, तुसी सारे मौलाना हो, कहो जी मसले सारे जानते हो जेडे कुरान हदीस नाल अटैच रहिंदे हो। ते मेरे सगे मामू जान अब्दुल रशीद, उन्हां दा एक इहो जे बेली नाल ना झगड़ा हो गया एक दिन, ते इन्हां ने दलील दे तौर ते मेरे मामू जान ने, असीं छोटे छोटे, है बच्चा उठना बेटा, उठे ना जरा, वल्ला इहदे तो वड्डे नहीं सासी, इस तो मैं छोटा होवांगा या इतनी उम्र अंदर है जी, असी भी उस झगड़े दे विच खड़े होए, असी तो खलोण वाले च सन, सानू की पता सी। अच्छा, वो मेरे मामू जान ने उन्होंने हदीस पेश की, हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला, हाँ जी, उन्होंने वो रावी ने अबू हुरैरा, उन्हों का प्यार नाल प्यारे नबी ने वो बिल्लियां नाल प्यार करते सन, तरस करते सन, बिल्लियां वाले, इहदा माना हजरत अली, हाँ जी, अबू तराब यानी मिट्टी दे बाप ते नहीं ना, मिट्टी वाले, मिट्टी वाले, मिट्टी लगी हुई। आपने फरमाया कुम या अबू तराब, अबू तराब उठ जरा, सोने नबी की जबान चो निकले लफज मशहूर किन्ने होए। हाँ हाँ हाँ, सुभान अल्लाह, कुनीयत बन गई हजरत हाँ जी अली रजी अल्लाह तआला अन्हु। इस वास्ते सोने हो प्यार नाल मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अब्दुल्ला जुल बजा दैन, वो अब्दुल्ला जिहदा नाम अब्दुल उज़्ज़ा सी, प्यारे नबी ने नाम रखा, आपने फरमाया अब्दुल उज़्ज़ा नहीं, वो दीन तू छड्ड आया, तू मुसलमान हो गया, तू उज़्ज़ा बुत सी ना, उज़्ज़ा बुत दा बंदा नहीं, तू अज दे बाद अब्दुल्ला है, तू अल्लाह दा बंदा है। ते ओदे 2 टाट जेड़े चाचे ने सारा कुछ जिस्म दे कपड़े भी उतरवा ले सुन, उन्हां दे सिर्फ मदीने दा राही हो गया सी, मुसाफिर हो गया सी, सिर्फ वो माँ जेड़ी उन्हां दे बाप फौत हो गया, फौत होने तो बाद चाचे ने निकाह किया उन्हां दी माँ नाल, ते उन्हें माँ नूं आवाज़ दित्ती, माँ दरवाज़ा खोलण आई, कहंदा अम्मी दरवाज़ा नहीं खोलना, दरवाज़ा नहीं खोलना, मेरे चाचे ने यह असर किया, मेरे कपड़े भी उतरवा लै, मैं अंधेरे में लुकदा लुकांदा शर्म मारा जल्दी नाल दरवाजे ते पहुंचा, पहले मैनू कपड़ा सुट, हाँ जी, कपड़ा नहीं लभ्या, टाट लभ्या, वो सुट दिता, परदे अंदर होके ना वो सुट दिता, उन्हें फाड़िया, 2 हिस्से किए, एक लक नाल बन्निया, दूसरा मोढे ते सुट लिया, माँ नूं कहंदा अम्मी सिर ते हाथ फेर दे, मैं मदीने चलिया, ऐ जे मदीने दे राही, ऐ जे मदीने दा मुसाफर, इंज चल मदीने, ये नहीं कि शोभदा बाज मदारियां तरह अखां बंद करके आखें अखां बंद कर लो, कितने आखे मदीने चले आ, फलां जगह पहुँच गया, फलां जगह वापस आते पे, हुण थोड़ी देर बाद अखां खोलते हैं, उत्थे भी अबदे बैठे होंदे ने, उत्थे बैठे होंदे ने, हैं जी वेखा मदीने चले आ, सोने मदीने जाना है, तो इस अब्दुल्ला जुल बजा दैन की तरह चल। सफ़र इन्ने कीते, जदों मदीना पाक पहुँचे, रात दा जदा टाइम होने वाला,
تے مسجد دے بوئے نال بات لمبی نہ ہو جاوے میں گل اندر تھوڑی جی بات اچانک آ گئی وہ مسجد دے بوئے دے نال نہ مسجد نبوی دے ایویں بڑے دروازے دے نال ٹیک لا کے بہ گئے سب تو پہلے تہجد واسطے نبیاں دے امام تشریف لائے خاتم النبیین تشریف لائے امام الرسل ختم الرسل پیغمبر تشریف لائے اللہ آپ فرما دے رہے تو کون جی میں عبدالعزا انج چاچے نے میرے نال حشر کیتا ہے سونے انج پہنچے ہاں ویکھیا تے پیر ایڈے ایڈے سجے ہوئے پتھر وج وج کے تے اور انہاں چ خون چلدا پیا بھوکھاں پیاساں نال ہونٹ ایڈے ایڈے سج کے تے وچوں خون پیا رسدا ہے بلاں چوں اللہ حضور صلی اللہ علیہ وسلم نے ویکھ کے فرمایا سونے ہاں پہلی گل ہے تو عبدالعزا نہیں تو اج دے بعد عبداللہ ہے اور دوسری بات یہ ہے پیارے نبی فرمایا عبداللہ ذوالبجادین دو ٹاٹاں والا بجاد کہتے ہیں ٹاٹ نو بجادین دو ٹاٹاں والا پیارے نبی دی زبان چوں نکلے ہوئے اے جڑے پیار دے جملے نے ایڈے مشہور ہوئے تے دنیا آج تک اگر شاگرداں نوں استاد پوچھتے ہیں ذوالبجادین کون نے کسی نوں والد دے نام دا پتہ ہی نہیں ہیں جی عبداللہ ذوالبجادین کون نے کہتے ہیں جی عبداللہ جدا سابقہ نام عبدالعزا سی او ذوالبجادین کلے ہی ذوالبجادین کہو تے دنیا پہچان دی اللہ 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 تے انہا جنون نویں بندے نو نا بڑا جنون ہوندا ہے جڑا نواں رلدا ہے نا توحید جنوں نویں نویں ملدی ہے تے پھر انہا جنون تے کہندے نے اللہ ایک دن اچھی آواز نال قرآن پہ یاد کر دے رہے حضرت عمر دیگر لوگ نماز پڑھ دے پہلے حضرت عمر نے سلام پھیر کے آکھیا عبداللہ ذوالبجادین ہولے قرآن پڑھیا کر اچھی آواز نال نہ پڑھیا کر اے لوگاں دی نماز وچ خلل آندا ہے پیارے نبی نے سنے آپ نے فرمایا عمر عبداللہ نو کچھ نہیں آکھنا عبداللہ نو تے رب نے بھی نہیں پوچھنا تو کون ہوئے پوچھن والا فرمایا عبداللہ جی میں دل کرے پڑھ انہوں نے کیا تسی اپنیاں نمازاں دا آپ فکر کرو عبداللہ نے کچھ نہیں آکھنا نہ روکنا ہے تے نہ ٹوکنا ہے جڑا اللہ رسول دی خاطر سب کو چھوڑ چھاڑ کے آیا جسم دے کپڑے بھی نال لے کے نہیں آیا سونے نبی دے ہونٹاں چوں نکلے ہوئے جملے آپ نے ابو ہریرہ فرمایا اچھا وہ بات دلیلاں دیتیاں تے او جڑے گھر نو جان لگیا لاجواب ہو گیا نا اسی ساڈا تے انہاں دا گھر دیوار سانجھی سی ادھر نو اسی بھی نال ٹر پے اودے بیلی دے کالے مکالے دے اسی بھی نال ٹر پے تے کہندا کی جاندا ہے پراں منہ کر کے ٹریا جاندا بلیاں دے باپ دیاں دیساں لئی پھردے نے انا للہ و انا الیہ راجعون تو اینج غصے چان کے نا بڑا اینج جناب کسی نو جویں تان کریدا بلیاں دے باپ دیاں دیساں لئی پھردے نے اے دا انداز بھی سی مینوں اج تک یاد ہے چھوٹی جی عمر چ کہہ جو ہی بات اللہ اللہ اکبر اللہ او ابو ہریرہ دی بات کردا جے رضی اللہ تعالیٰ سنیا جے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب محدث بہت بڑے محدث حضرت ابو ہریرہ حافظ حدیث ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بستر مرگ تے لیٹے ہوئے نے ادھر مروان تیمارداری کرنے واسطے آیا حال وال پوچھدا رہا تے 10 منٹ 5 منٹ ہو گئے تے مروان کہندا ہے ابو ہریرہ جدوں دے اسی کٹھے ہوئے ہیں نا سوائے حسنین کریمین دی محبت دے ہور کوئی قابل اعتراض تیرے چ گل نہیں ویکھی گل سنیا جے گل ساڈا مسلک ہوئے جڑا ابو ہریرہ دا مسلک ہے ساڈا مسلک ہوئے جڑا حضرت عمر دا حسنین کریمین دے بارے چ عقیدہ ہے حضرت عبداللہ بن عمر دا عقیدہ ہے امی عائشہ دا عقیدہ ہے اور جنتی لوگاں دے بارے اندر جڑا عقیدہ ہے وہ ساڈا عقیدہ ہے اللہ دے فضل سنو کہندا مروان کہندا انہیں تے گل لا کے کیتی نا کہندا ابو ہریرہ جدوں دے اسی کٹھے ہوئے ہیں نا ایتھے بیٹھے ہیں جنی دیر گزری ہے اس وقت اندر سوائے حسنین کریمین دی محبت دے اور کوئی قابل اعتراض گل تیرے چ نہیں ویکھی حضرت ابو ہریرہ بیمار اتنے سن حضرت ابو ہریرہ اٹھ کر کے بہ گئے جوش آیا اٹھ
کے بیٹھ گئے اور کہندے نے سن میں گواہی دینا. حضرت ابو ہریرہ کہندے نے سن مروان میں اس بات دا اینی شاہد ہاں, میں گواہ ہاں اس بات دا. ایک سفر تے اللہ دے نبی دے میں بھی نال آ, ادھروں حسنین کریمین دے رونے دی آواز آئی, عورتاں والے قافلے چوں رونے دی آواز آئی. اللہ دے نبی بے تاب ہو گئے. حضور نے جلدی نال اپنی سواری نو سجے کھبے کر دیا گویا, اپنی بیٹی حضرت فاطمہ دی سواری دے کول پہنچے. اللہ دے نبی رون والے ہو گئے. حضرت فرماتے نے میری بیٹی فاطمہ کی گل ہے, میرے پترانو کی بات ہے, میرے بیٹے کیوں روندے پہنے. حضرت فاطمہ عرض کر دیا نے بابا تیرے نواسیاں نو تیرے بیٹیاں نو, یعنی نواسے نو ہی بیٹا ہی آکھیا جاندا سی نا, یہ انہاں نو پیاس لگی ہوئی ہے, پیاس دی وجہ کر کے رو رہے نے. اللہ دے نبی نے آواز دیتی صحابیو کسے کولے پانی ہے تے لے آؤ. صحابہ نے مشکیزے الٹے کر کے بھی کھا چھڑے, ایک قطرہ بھی پانی دا نہ نکلیا, ایک قطرہ بھی پانی دا نہ نکلیا. اللہ او میرے نبی دے صحابہ او نے اللہ دے نبی آکھ دے پانی لے آؤ, اگر کہہ دیں دے سونیا پانی ہے ہی نہیں, پیارے نبی نے 100% بات درست مننی سی, کیونکہ میرے نبی دا ایک صحابی بھی جھوٹا نہیں, ایک صحابی بھی غلط نہیں بولدا, ایک صحابی بھی دل وچ میل نہیں رکھدا, ایک صحابی بھی حسد تو حسد دا ساڑ والا نہیں. سارے دے سارے جنتی نے اور سینے جنہ دے صاف اور شفاف نے. اور آج کل جڑا بندہ حسد رکھے کسی مسلمان بھرا دے بارے, او جنت وچ نہیں جا سکدا. جڑا جنتیاں نال حسد رکھے او جنت وچ کیویں جائے گا, وہ کس طرح جنت جائے گا. اللہ اکبر. اللہ سنو, حضرت پیارے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہندے نے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے ایویں مشکیزے الٹے کر کے بکھا چھڑے, الٹے مشکیزے کر دیتے, قطرہ بھی پانی دا نہ نکلیا. اللہ نے انہوں نے سمجھ عطا فرمائی. اس ویلے یہ بھی کہہ دیندے سونے پانی نہیں, پیارے نبی نے مان لینا سی, تسلیم کر لینا سی, لیکن مشکیزے الٹے کرتے تاکہ کسی گندے غلیظ نو اندروں سڑے ہوئے نو موقع نہ ملے. وہ یہ گل نہ آکھدا پھرے جی پانی ہے سی مگر دتا, پانی انہاں کول موجود سی مگر دتا نہیں پانی انہاں نے. اس واسطے قطرہ بھی پانی دا موجود نہیں سی. یہ روایت اندر بات واضح, حضرت ابو ہریرہ بڑے جوش نال بات کیا بیان کر رہے نے. آقا علیہ السلام نے فرمایا بیٹی انہاں دعا وچوں ایک بیٹے نو میرے وال کرو نا. اللہ دے نبی نے دعا چوں ایک نو لے آئے. میرے نبی نے اپنی زبان او دے منہ وچ داخل فرمائی, زبان چوسانا شروع کر دیتی. میرے نبی دا نواسا زبان چوسدا رہا, زبان چوسدا رہا, ایویں جناب سو گیا. آقا نے فرمایا لے بیٹی اینو لے لے تے دوسرا دے دے. دوسرے نواسے نو میرے نبی نے زبان چوسانا شروع کیتی ہے, وہ بھی زبان چوسدیاں سو گیا. میرے نبی نے اس نواسے نو ہی بیٹی نو عطا فرمایا ہے, بیٹی نو دے دیتا ہے, بیٹی ہے لے لے اینو بھی لے لے. پیارے ابو ہریرہ فرماتے نے سجے کھبے ہوندیا ہویا اسی جناب اپنے مرداں والے قافلے بنے چلن لگ گئے. نالے کہندے نے سن لے مروان میں پھر انہاں نال کیوں محبت نہ کراں. اللہ اکبر. اے جے مسلک اے میرا ایک شاگرد ہے جی, او دا نام ہے ڈاکٹر تفضیل احمد زیغم. آہا بڑیاں ہیں تواڈے کلاس فیلو. ابتدائی تعلیم انہوں نے سمنا آباد انہوں دی رہائش سی, سمنا آباد, اور جناب ہیں جی انہوں نے ابتدائی تعلیم میرے کو حاصل کیتی. اج اللہ نے میرے نالوں 100 گنا علم اچا کرتا انہوں. شیخ الحدیث بھی ہے, فیصل آباد غازی فیڈ والا دی مسجد وچ خطیب بھی ہے ماشاءاللہ, اور بہت ساریاں کتاباں دا مصنف بھی ہے. ہاں انہوں نے کتاب لکھی ہے اے جے اندر صاف دیاں گلاں. کیوں جی انہاں دیاں بساوقات کتاباں پڑھ کے میں تقریر کردا جے, کتاباں انہاں دیاں پڑھ کے کسی ویلے میں تقریر کرنا تیاری میں کردا جے. آہا سبحان اللہ. او بندے تے استاد بنن دے
ਲਾਇਕ ਹੀ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਨਾਲ ਸਾੜ ਰੱਖਣ, ਸ਼ਾਗਿਰਦਾਂ ਦੇ ਬਾਰੇ ਛੱਡਦੇ। ਇੱਕ ਦਿਨ ਇੱਕ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਸਨ, ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦੇ ਗੀਬਤ ਨਾ ਹੋ ਜਾਏ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਆਏ। ਮੇਰਾ ਇੱਕ ਸ਼ਾਗਿਰਦ ਦੇ ਫੈਸਲਾਬਾਦ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਪੜ੍ਹ ਕੇ ਗਿਆ, ਯਜ਼ਦਾਨੀ ਦੀ ਤਰਜ਼ ਤੇ ਬਿਆਨ ਕਰਦਾ ਸੀ ਬੜਾ ਸੋਹਣਾ। ਫਿਰ ਉਹਨੇ ਇੱਕ ਨਵਾਂ ਉਸਤਾਦ ਫੜ ਲਿਆ, ਉਹਦੀ ਤਰਜ਼ ਤੇ ਬੋਲਣ ਲੱਗ ਗਿਆ। ਉਹ ਤਕਰੀਰ ਪਿਆ ਕਰਦਾ ਮੇਰਾ ਸ਼ਾਗਿਰਦ, ਠੀਕ ਹੈ, ਪਿੱਛੋਂ ਹਜ਼ਰਤ ਸਾਹਿਬ ਆ ਗਏ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਤਰਜ਼ ਲਾਂਦਾ ਪਿਆ ਸੀ, ਤੇ ਆ ਕੇ ਨਾ ਇੰਜ ਸਿੱਧੇ ਆਏ ਤੇ ਮਜਮੇ ਤੇ ਪਿੱਛੇ ਬੰਦੇ ਸਟੇਜ ਤੇ ਜਿੰਨੇ ਵੀ ਬੈਠੇ ਹੋਏ ਸਨ ਨਾ, ਉਹਨਾਂ ਬੰਨੇ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਤਰਜ਼ ਤੇ ਲਾਂਦਾ ਪਿਆ, ਤਰਜ਼ ਤੇ ਲਾਂਦਾ ਪਿਆ, ਇਹਨੂੰ ਆਖਣਾ 4-4 ਘੰਟੇ ਤਕਰੀਰ ਵੀ ਕਰੇ, ਇਹਨੂੰ ਆਖੋ ਨਾ 4-4 ਘੰਟੇ ਤਕਰੀਰ ਵੀ करे। है मेरे अल्लाह, है मेरे अल्लाह। मैं आख्या यार तू किस सड़ियल बंदे दे नाल लग गया, अल्लाह दे बंदिया। असी शागिर्दां नूं थापड़ियां भी दईए, क्यों जी, उन्हां वास्ते इंशाअल्लाह सजदियां ते दुआवां भी करिए, उन्हां दियां कामी। मेरे शागिर्द दी बात अगर कोई मेरे अगे करदा है, मेरे बेटे माशाअल्लाह हैं, वो तो कारी अब्दुल हफीज़ ने एक तकरीर की, तकरीरां सुनते लोग उन्हां दियां नेट ते। मेरा बेटा वड्डा कारी अब्दुल हफीज़, ते मैं दीपालपुर दे इलाके च गया, हवेली लखे दे इलाके उत्थे जनाब एक बंदा साजिद दा नाम है, कहंदा कारी साहब तुहाडा बेटा कारी अब्दुल हफीज़ खतीब इब्ने खतीब जदों शेर पढ़दा है ना, तुहाडे तो बहुत अगे लंघ जांदा है। मैं आख्या मैं ही हाँ जिहड़ा अगे लंघ जाना है, क्यों जी, और बेटे दा अगे लंघना, क्यों जी, बेटे दी परवाज़ उच्ची होनी, शागिर्द दी परवाज़ उच्ची होनी। ओ उस्ताद है शागिर्दां तो ते आवाज़ है, उस्ताद पछाणिया जांदा। हाँ जी, फल तो दरख्त पे दी पहचान होंदी है, इस वास्ते मोहतरम है जी उस्ताद वो कहदा है जिहड़ा शागिर्दां नाल ही सड़ना शुरू कर देवे। और सोनिया तेरे तो 1000 गुणा अगे लंघ जान, अल्लाह दे बंदिया दिल साफ रख। वो कहता मेरी तरस ते किधरे लोग इनू ना बुलान लग जान, मता मेरी मार्केट ना घट जावे, जा तेरी मार्केट घटे ही घटे। हाँ हाँ, जड़ा इन्ना सड़ीयल हसद है ना, घटे ही घटे। हाँ, अल्लाह दे फजल नाल जिहदा सीना साफ होवे ओदी इज्जत वधे ही वधे। अपने सीने साफ कर लो अगर जन्नत लेनी है। हाँ हाँ, सहाबा दे बारे तो साफ ही साफ ने, पर आपस च भी एक दूसरे दे बारे सीने साफ कर लो। हाँ हाँ, फिर रुकावट नहीं होएगी, फिर जन्नत दी राह भी साफ ही होएगी, जन्नत दा रास्ता भी साफ ही होएगा, हमवार रास्ता होएगा इंशाअल्लाह। मेरे शागिर्द की ना लिया जी डॉक्टर तफजील अहमद जैगम, उन्होंने किताब लिखी हमें हुसैन से मोहब्बत क्यों। हमें हुसैन से, बोलो बोलो हजरत, हमें हुसैन से मीम ते जबर बोलनी है। मैं अगे दस भी गया तो उड़े दा मतलब है मैं फिर मेहनत ना करा, ਜਿਹੜੀ चीज़ अगे दस जावा ਉਹ ਹੀ फिर बयान कर जावा, ਉਹ ही फिर मैं एवें नवें नवें मजमून तैयार करता रहना, इन्नी मेहनत करना मैं खपना एवें, तो जो तुसी याद ही कुछ नहीं करना। और मीम ते ज़बर है, मीम ते पेश नहीं, ठीक है ना। हैं जी, हमें हुसैन से मोहब्बत, मोहब्बत क्यों, वअल्क़ैतु अलैका मोहब्बतम मिन्नी। क्यों जी, दलील है ना, मीम ते ज़बर दी। अच्छा, हमें हुसैन से मोहब्बत क्यों, ओदे अंदर लिखते ने जिन नवासों को पैगंबर ने बोसे दिए, जिन नवासों के पैगंबर ने होंठ चूमे, हाँ हाँ हाँ, और जिन से के साथ पैगंबर ने मोहब्बत का दर्स दिया, मोहब्बत करने का दर्स दिया, कहते हैं हम नबी की खातिर, हम लोग नबी की खातिर अपने तहकीक के बॉक्स बंद करके हमें उनसे मोहब्बत करनी चाहिए और नबी से मोहब्बत करने वालों में नाम लिखवाना चाहिए। कमाल है, पूरी किताब दा निचोड़ एक सतर अंदर, 2 लाइनां दे अंदर। सुभान अल्लाह। मेरे प्यारे वीर, बातां बड़ियां ही लंबियां, बड़ियां ही दूर जा सकदियां सन, लेकिन फिर वो जड़ा ये माहौल है, माहौल तो हट के चलने वाली बात है, तो वो बात नहीं। पहली जड़ी गल होई है यदी तासीर घटेगी वधेगी नहीं। इस वास्ते मेरे प्यारे वीरों, इत्थे ही इन्हां बातां ते असीं इक्तिफा करने आ। अल्लाह ताला सानू सुनने सुनाने तो बाद जो सुनिया जो सुनाया, हाँ जी, इस तरह अकीदा इन प्यारे लोगों के बारे ते सीने साफ करने की तौफीक अता फरमाए। भाई बैठ जाए कारी साहब, हाँ बैठ जाओ जी, एक बंदा भी ना जावे दुआ तो पहले, एक बंदा भी ना उठे। तो ए कारी साहब ने माशाअल्लाह, ए लो जी आगे कर लो कारी साहब, ठीक।